قوم یونس دی رب دے عذاب نکھالی دکھائیے مرد تے عورتیں تے بچے بھاج تے گردن زمین تے چا چکائیے جڈن انہیں دے اکھی وچوں نیر ہاں والا عرش تے راضی آپ قدیر ہاں حضور فرمے دن یا اپنے رب دے عذاب کو ٹالن چاہندو اپنے رب کو راضی کرن چاہندو دیوال سجدہ دیواہے اپنے رب عالی جناب کو جو جڈر بندے جا پشانیا اپنے مالک دے اگو نویچ ویسن ہوں ویلے آئے ہوئے عذاب واپس تھی ویسن سارے دے سارے رل تے قسمہ چاہے دن جو جب تک اساں روٹھا نبی منا منانی بچے وچ بہتے ٹکر کھا منانی ہن مار کا سویلے گور شروع پہ کرے دن پر سجن تا نکھرن ادھرات ویلے ویدے ویدے یونس نبی دریا دی بن کھڑن بیڑی والے کو کھڑے آدن بے بیڑی والا اسا درد رنجانے تے منت لا چھوڑو بے فرمانے دے ملک کنو ساکو بچا چھوڑو چہرہ دیکھ دھار کٹھی ملا آدھے سائیں تیرے سونے منہ کو خالی والا من جائز نہیں پر کیا کراں میں رب دی پکڑ وچ آیا وداں چوتھا دی ہے میرے گھر وچ مصیبت دا می ہے میری گھر والی درد زہد نال پئی کوک دیے اونجا دھاڑا میں ارسوہے کو سنوا نہیں سکدا ایہو جی پریشانی دے اندر میں تہاں کو پار پچا نہیں سکدا یونس صحیح میں پھر تیری ٹھے گھر آلی دو پر میں نے عذر تو ہونے صحیح کتنی کرے تو ون پئی میں تے کو اسم آزم نسینا کہ پڑھتے اندے منہ ہج پھوکا مارن تیرے ذمے رب دے اپنے نا دی برکت نال لکھ ونیاون بے دے ذمے سبحان اللہ میں صحیح میں کیا آکھاں پر میں نے آکھ جو میں دیا میں صحیح میں نبی دی گھر والی تے دئی پر میں نے بے شک تیری عزت سارے جگ وچ ودھائیے پر اجانتا ہے بننا رب دی مخلوق دی دائیے من گھن ہی دے وچ کوئی چنگائیے جو میرا مدنی فرمے دن سید القوم خادمہم اوہ قوم دا سردار ہے جڑا نکے وڈے دا خدمتگار ہے جو ایک دی خاطر ایک دے کیتے ہر دی جتی جوڑ تا تو ایک تھی سے سبحان اللہ سبحان سانے ڈاڈے سہیں سارے جٹھا موہ فقیر سہیں پچھو آپ فرمیندے ہن جو آجڑی جو بیندے ہن نا آپ کی کھوئی دو تے جانورے کو پانی پلاوانو تے والا کوئی ڈاٹھا جانواری ہوندے کوئی ہینا ہوندے ڈاٹھے جو مارے چاہینے کو تے او پانی نہیں پیتا تے انہیں بھاج پہ تے والا محب فقیر سے ہوندے اگو بھاج بن جنا انہیں ہاتھ پر دینا اما پانی تا پیتی وانج میں تے وہ کچھ نہیں آکی یار سوچو تو صحیح فقیر جان برندے کو جو ہاتھ ودا بدھیندہ کیوں ودا بدھیندہ جو ایک دی خاتے ایک دے کیتے ہر دی جتی جوڑ تا تو ایک تھی سے آخ چاہ جو میں دیا جنن بی بی نبی دا حکم مانتے گئیے اسم آدم دی جو پھوک فرمائیے ملہ دی زال سلامت پتر جانتے اٹھی پئیے اور کی بلا جن اللہ سائیں مصیبت دور کرے بندے کو شکر چک دے یا کفر شکتا تہا شکر لیکن کر کھڑے بیمان کفر رب فرمیندے وقلیل من عباد یشکور میں رب دے شکر کرن والے تھوڑے ہیں کفران نعمت کرن والے ڈھیر ہیں شکتا تہا شکر کر کھڑے بیمان کفر یونس نبی سائیں کنو بیڑی کو ٹور گیا 7 میلے دے فاصلے تے گھر گھنوے دے تے پوچھ دے نوکرانی کنو بانہی کنو اڑی کی ہاں سو جھلائے محل دے اندر وہاں کے سائیں او جڑی تو سنتائی مائی منگوائیے ایک دامنی جو منہ تو لہائیے ساری بلڈنگ روشن تھائیے اچھا وہ ایہو جی سہنی مئی ہاں سائیں
اری بانی بھاج بھاج ون آکھ ہوں بی بی کو جو پردیسی کنو اکھ بدلا چاں تے اسانے نال نکاح فرما چاں جنن ون آکھے نوکرانی